غار ہرا سونی شام کوٹیاں غار ہرا سونی اوے مکے دی فضا سونی غار سور دے کیا کہنے غار سور دے کیا کہنے او تے شانہ والی کبو سبحان اللہ غار سور دے کیا کہنے او تے شانہ والی مکے تے مدینے دی اوے کیا بات نرالی جتھے ٹر دریا لوگوں کون دوالی ہے فرمان کلام اللہ اللہ دا فرمان ہے فرمان کلام اللہ قرآن پہ آند ہے فرمان کلام اللہ اوے پہلا گھر ہے بیت اللہ جنوں سمجھ آئی ہو دے بولے باقی پہ چپ رہو جنوں سمجھ آئی اے فرمان کلام اللہ اے قرآن اے فرمان کلام اللہ اوے پہلا گھر ہے بیت اللہ او سترسی دے کیا کہنے او تے کرماں والی مکے تے مدینے دین کیا بات نرالی جتھے ٹر دریا لوگوں اوے کون دوالی اے جملہ سن کے ٹھنڈ پڑی جائے دی کیا بات مدینے دین آگ بوجھ دی سینے دی وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وَكُلُّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمع درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو اور پیار اور محبت نال پڑھو تاکہ آسمان والا سونا رب راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا کروڑا ارباں خرباں رحمت نزول فرمائے اچھی آمین کہتے ہیں دوستو بزرگوں آج دیس عظیم و شان خطبہ جمعہ اندر
انشاءاللہ اللہ پاک دی خاص رحمت اور توفیق دے نال، کیونکہ کوئی کام بھی اللہ دی رحمت اور توفیق تو بغیر نہیں ہوندا۔ نہ ہوئے بعض بندیاں گڈی پیچھے نہ لکھیا ہوندا ہے یہ سب میرے ماں باپ کی دعاؤں کا صلہ ہے، لیکن اندے نال ایک جملہ اور بھی لکھیا کرو، اللہ کی رحمت سے میرے ماں باپ کی دعاؤں کا صلہ ہے، کیونکہ اللہ دی رحمت ہوئی تے ماں باپ نے دعا کی ہے نا، سب تو پہلا اللہ کو یاد رکھنا چاہیے۔ اس واسطے میں اللہ تعالیٰ دی توفیق نال اور ان دی رحمت نال اور اپنے ماں باپ دیاں دعاواں نال اپنے اساتذہ اور توڑے جیسے مخلص بزرگ جوان بچے ماوا بہنا ساریاں دی دعا نال اج دے عظیم و شان خطبہ جمعہ اندر میں مدینہ منورہ جنم 3-4 دفعہ لنگ دیاں نظر پئی نا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، اونا دے نام جڑی مسجد بنائی گئی ہے نا مسجد بلال، انہوں ویکھیا بار بار میں اوتھے نیت کر لئی سی، ذہن بنا لیا سی، میں جا کے پہلا خطبہ جمعہ حضرت بلال حبشی کہو رضی اللہ تعالیٰ عنہ اونا دی سیرت پڑھاواں گا، دعا فرماؤ اللہ میں نے صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جڑا جملہ اللہ جی تو انہوں پسند ہوئے نا او جملہ میری زبان تے جاری فرما دینا، اور جڑا جملہ اللہ جی تو انہوں پسند نہ آنا ہوئے میرے سونے اللہ جملہ میری زبان تے آن نہ دینا، بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ اندر رسول دی گل سننا، اور تساں بار بار درود پاک پڑھ دے رہنا، جنہ ہو سکے زیادہ تو زیادہ نبی علیہ السلام دے درود پاک پڑھنا، سن لو دھیان نال۔ ایس مدرسہ شمس الہدا دے اندر اللہ دی قسمیں میں دے واسطے دعا، کیونکہ میں نے پیار بڑا ہے اس اللہ دے گھر نال، اللہ انہوں قیامت تک آباد فرما دے، جنہاں نے بھی اس گھر نال پیار ہے نا، اور جیڑا گھر آپ دے ہتھی بنایا ہوئے نا تے انہوں چھڑن لگیاں تکلیف ہوندی، اے نظام قدرت ہے، جڑا بندہ میں اللہ جاندہ ہے جدوں اتھوں نہ گیا سا نا ایویں ذہن جے خیال ہی آندہ سی یار اللہ اس اپنے گھر نوں آباد رکھی، اللہ انہوں قیامت تک آباد فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال حضرت بلال حبشی کہو رضی اللہ تعالیٰ عنہ، کون بلال حبشی نے جنہ نے 8ویں نمبر تے یا 9ویں نمبر تے کلمہ پڑھے ہیں، یعنی پہلیاں ایمیں سمجھو پہلیاں چے کلمہ پڑھے ہیں بلال حبشی نے رضی اللہ تعالیٰ عنہ، اور اودوں کلمہ پڑھے ہیں جدوں اللہ نو ایک کہنا مشکل بڑا سی، جدوں اللہ نو واحد کہنا اللہ نو ایک کہنا بڑا مشکل سی۔ قرآن آندہ ہے اللہ نے ایویں نہیں کہہ دیتا بلال حبشی دے بارے صحابہ دے بارے، اللہ پاک فرماندے نے رضی اللہ میرے لاڈلے پیغمبر جناب محمد، لگتا ہے تسی درود پاک ساریاں نہیں پڑھیا، میں نو یقین درود پاک پڑھ لو رحمت اتردی نظر آ جائے گی، اکھاں نال رحمت اتردی اللہ دی ویکھ لو گے نا، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک فرماندے نے لاڈلے اوے میرے پیارے یار میرے مٹھڑے یار
سونے پیارے لاڈلے پیغمبر یا اللہ کی حکم اللہ پاک فرماندے نے اپنے یار ابو بکر تو لے کے آخر تک جنہ تینوں ویکھ کے کلمہ پڑھیا ہے تے تیری گل من لئیے اعلان سنا دے رضی اللہ عنہم میں انہاں تے راضی ہو گیا انہاں وچوں حضرت دے یاراں وچوں ایک حضرت دا یار جن دا نام بلال حبشی قید رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ اور کون بلال مکے دی دھرتی تے پیدا ہوئے ایک کون بلال ربا دے کرے اور حمامہ دے کرے پیدا ہوئے انہ دے باپ دا نا ربائے انہ دی ماں دانا انہ دی ماں دانا حمام اور کون بلال ان 30 سال دی عمر اے 30 سال دی عمر نا جیسا ٹائم میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے نبوت اعلان کیتا لوگوں کلمہ پڑھ لو بلال حبشی کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے نا میں عبداللہ بن جدان دا میں غلام میں نوکراں میں دیاں بکریاں چرانا اللہ پاک دیاں مرضیاں ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم غار حرا اندر اللہ پاک دا ذکر کرن واسطے چلے جاندے سن غار حرا دے اندر اللہ سونے اے جن آئے نے مکہ وکھا دے ایک بارا تسی اچھی آمین کہہ دیو اللہ سونے او جڑے مکہ شہر اندر او غار حرا اللہ سونے او کڑی غار حرا جن دے اندر اللہ نے آسمان تو پہلی وحی اتاری زینا اقرا بسم ربک الذی خلق کہہ دیو سبحان اللہ یا اللہ جن آئے نے انہوں شہر دیاں زیارتاں کرا دے اور جڑے شہر اندر اللہ سونیا تیرا قرآن نازل ہوئے اور غار حرا سونی مکے دی فضا سونی کو سبحان اللہ غار او کڑی غار حرا سونی اوے مکے دی فضا سونی غار جس غار اندر پہلی وحی اقرا بسم ربک الذی خلق او غار حرا جن دے اندر جبریل پہلی مرتبہ قرآن لے کے اور پہلی مرتبہ وحی لے کے پہلی مرتبہ اللہ دی طرف نبوت دی بشارت اور خوشخبری لے کے آئے سن او غار حرا سونی شام کو ڈیا غار حرا سونی اوے مکے دی فضا سونی غار سور دے کیا کہنے غار سور دے کیا کہنے او تے شانہ والی کبو سبحان اللہ غار سور دے کیا کہنے او تے شانہ والی مکے تے مدینے دی اوے کیا بات نرالی جتھے ٹر دارے آلوگوں کون داوالی ہے فرمان کلام اللہ دا فرمان ہے فرمان کلام اللہ قرآن پہ آند ہے فرمان کلام اللہ اوے پہلا گھر ہے بیت اللہ جنوں سمجھ آئی ہو دے بولے باقی پہنے چوپ رہو جنوں سمجھ آئی اے فرمان کلام اللہ اے قرآن اے فرمان کلام اللہ اوے پہلا گھر ہے بیت
اللہ اس دھرتی دے کیا کہنے او تے کرما والی مکے تے مدینے دی کیا بات نرالی جتھے ٹر دریا لوگوں اوے کون نزدوالی اے جملہ سن کے ٹھنڈ پڑی جائے دی کیا بات مدینے دی اگ بجھ دی سینے دی جنوں سمجھ آئی اللہ توڑے سارے دی ہے دل دی اللہ آگ بجا دے وے اللہ مدینہ بخا دے وے اللہ جنہیں آئے تو رج رج کے روزہ رسول دیاں زیارتاں کرا دے اللہ تو رج رج کے درود و سلام ہوتے پڑھا دے وے روزہ پاک دے سامنے کیا بات مدینے دی اوہ کیا بات مدینے دی آگ بجھ دی سینے دی دل اے دل حسد بغض کولوں ہو جاندہ خالی اللہ جنہیں آئے نے مکہ مدینہ وخا دے جناب بلال حبشی کہو رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے نا میں بکریاں چراندہ چراندہ میں غار حرا تے پہنچیا نا اندر ایک نوجوان نکلیا اے بھی بڑا سون ہے اے آندہ اوے بلال گل سنے نا آندہ میں بکریاں قریب لگیا غار دے وچوں ایک ہستی نکلیے میں ویندہ ہی رہ گیا جڑا پہلے بار آیا نا جن نے مینوں آواز ماری ایندانا حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ تے جڑی ہستی بعد اندر غار جو نکلی ایندانا محمد صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق کہندے نے اوے بلال سانو دودھ تے پلا دے بلال حبشی کہن لگے نا ایک روایت دے مطابق کہن لگے میں آکھیا اے بکریاں دودھ نہیں دین دیاں اے ہستی پیچھے کھڑی بولی نا آندی بلال اجازت تو دے دے اسی آپے چولوں گے اجازت دے دینا اسی آپ ہی چولیں گے آندہ میں آکھیا جاؤ چولو بلال حبشی کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ اس ہستی نے بکری دی کمر تے ہاتھ رکھے اے بکری دودھ ہو گئی اور جڑی بکری دی کمر تے سرکار ہاتھ پھیر دین او بکری دودھ ہو جان دیں جویں مائی ماں بدا کھیں آکھیا دو بندے لنگے سن اینا میرے گلوں دودھ منگیا کھان لی شے منگی میں آکھیا نہیں اونا آکھیا او چھوٹی جی بکری کھڑی اے چولے نے اماں دی میں آکھیا پتروں کڈے سونے ہوں گلاں کی میں دیا کر دے ہوں او دے دودھ دین دی نہیں سونے نبی آکھیا نہیں اماں اجازت تون دے دے اسی آپ پہ چولا اجازت تو دے دینا اسیاں پہ چولیں گے اما آکھیا جاؤ چولو ایلو برتن جاؤ چولو سرکار نے بکری دی کمر تے ہاتھ رکھے آنا اے بکری دودھ تے ہوئی اوہ اگلی گل میں سن کے ٹھنڈ پہ جائے گی اے زمین تے او سن لو کن کھول کے سن لو اوہ کن کھول کے سن لو اے زمین دے سینے دے او بکریوں میں معبد والیوں بکری جندی کمر تے سرکار نے ہاتھ پھیرے آئیوں دی عمر 18 سال ہو گئی کسے بکری دیا 18 سال عمر نہیں ہوندی عموماً 5-6 سال 7 سال ایتھے بکری ختم ہو جاندی او بکریوں میں معبد والی او جنوں پاک محمد دے ہاتھ لگیں بلال حبشی کہن لگے رضی اللہ تعالیٰ کہن لگے سرکار نے دودھ چویا جی میں برتن جے دودھ دارے میرے سینے چے ایمان آ رہے
میرے سینے چ ایمان آ رہا ہے، میں وینا پیا ہستی نو، وینا پیا سینہ اکھاں ٹھر دیاں پیاں نے۔ بلال حبشی کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ، تے نال ابو بکر صدیق کہن لگے بلال اوے کملے بلال کلمہ پڑھ لے، ایس پیغمبر دا کلمہ پڑھ لے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم۔ بلال حبشی کہن لگے نا میرے مقدر جاگ پہ، مقدر جاگ پہ، او شام کوٹیاں گل مقدرہ نال بندی، او گل نصیبہ نال بندی، او جے مقدر ساتھ دینا راہ جاندیاں جانور بھی واز کر دے اللہ جنت راہ پا دیندے۔ جے مقدر چنگیوں نا اللہ جاندہ راہ جاندیاں، کوئی بندہ راہ جاندیاں ایویں جٹ زمیندار ریڑی وان والا کوئی گل چل کرے انسان دے دماغ چے بیٹھ جاندی، انسان دے دل دی دنیا تبدیل ہو جاندی۔ بعض دفعہ بہت بڑا عالم، بہت بڑا اللہ والا منبر تے کھو کے بھی واز کرے تے سمجھ نہیں آندی، بہت بڑا علم دا پہاڑ، علم دا سمندر، بعض دفعہ گل کرے واز کریں نہیں سمجھ آندی، بعض دفعہ اوئے بعض دفعہ راہ جاندیاں کوئی گل چل کرے او صحابی نو بگیار نے آکھیا، انہیں آکھیا کدھر چلے ہیں، انہیں آکھیا پیچھے مڑ چل، تو لگا پھرنا مدینے والا، مدینے چ جنت دے ٹکٹ پیا ورتائی جاندے۔ او جانور نے واز کی تھی، جانور نے اوے جے مقدر ساتھ دینا گل بن جاندی۔ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے میں بھی کلمہ پڑھ لیا، میں بھی کلمہ پڑھ لیا، لا الہ، تسی بھی پڑھ لو لا الہ الا اللہ، سارے کلمہ پڑھ لو، اللہ کرے کلمہ، اللہ سانو کلمہ پڑھ دیا موت آ جائے ان دے کہو آمین۔ اللہ کلمہ پڑھ دیاں، اللہ ایمان دی حالت چے، اللہ سجدے دی حالت چے، اللہ ایمان دی حالت چے، اللہ دنیا تو لے گیا جانا، اوہ دعا کریا کر، میں بھی دعا دے دینا، آمین کہہ دینا، اوہ جی دعا آخری آوے سا اللہ، اوہ پڑھئے لا الہ الا اللہ، پھر کہو آمین، جدو آخری آوے سا اللہ، اوے پڑھئے لا الہ الا اللہ، ساڑی لگی توڑ نبالا، اوے تسی بھی آنکھوں ساڑی لگی توڑ نبا اللہ، سانو فقط سہارا تیرا ہے، میرے ویر مسافر جاگ ذرا، ایس جاگ دے کوئی پھیرا ہے۔ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے نا میں سرکار دا کلمہ پڑھ لیا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم۔ آ فرمان لگے بلال حبشی کہن لگے سونیا ہون درہ کلمے دے بارے سمجھاتے دیو نا۔ آ فرمان لگے بلال اے ترجمے دائے میں نے کہ اللہ احد، اللہ کوئی تسی بھی کہہ دیو، تسی بھی کہہ دیو اللہ ایک کوئی توحید، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ توحید تے موت دیوی اچھی آمین آکھو۔ آ فرمان لگے بلال پڑھیا کر اللہ احد، تسی بھی کہو سارے قرآن دی آیت پڑھ لو اللہ احد۔ بلال حبشی کہن لگے نا میں کرے آیا بکریاں بنیاں اندر گیا، میں دروازہ بند کر لیا، سارے سو گئے تے میں بیٹھا کھی جانا اللہ احد
اللہ کوئی اللہ احد اللہ احد آندہ آخر کار گال نکل پئی بار میرے مالک نو پتہ لگ گیا نا بلال نے کلمہ پڑھ لیا بلال نے کلمہ پڑھ لیا آندہ انہوں بڑا غصہ میرے تے منو کول بلا کے آندہ بلال اے نواکڑا کام کرن لگ گئے ایک کلمہ چھڑ دے کلمہ چھڑ دے ورنہ ایسی سزا دیاں گا قیامت تک ایسی سزا دیاں گا رہندی دنیا تک اے لوگ مثالاں دیں گے او تو آواز آئیں اوے بدبختا تیرا نام مٹ جائے گا اوے ذلیلہ تو رسوا ہو جائے گا لیکن میں اپنے بلال دا نام رہندی دنیا تک چمکا دیاں گا اپنے یار دانا چمکا دیوانگا اے بیمانو میاں نے شرارتی نوجوان لڑکے بلائے آندھائی میں کرونا اندے پیران تے رسیاں پالو مکے دیاں گلیاں جے کسیٹونا تے نال سوٹیاں بھی مارو جے تے کلمہ چھڑ دینا انو چھڑ دینا ورنہ میں کسیٹ دے پھرونا بلال حبشی رضی اللہ تعالیٰ نو اینا دے پیران دے اندر رسیاں پائیاں گئیاں اوے بلال اللہ نو پتہ نہیں تو کننا کو سونا لگدا ہوئے گا اللہ سلندرنا اللہ اپنے بندیاں نو آزما رہے ہوں دیں بھلا میرا بندہ کننا کو مضبوط دیں بلال حبشی دے پیران دیں رسیاں پا لیاں ادھروں آسمان والے نے آگھیاں سونے رضی اللہ میں بلال تے راضی ہو گیا بلال حبشی کہن لگے اوے نوجوانوں میرے پیروں تے رسیاں پا کے گھسیٹن والے ہو پہلے بلال دی گل سن لو اے روک گنا کہن لگے ہو سکتا ہے اے کلمہ چھڑن لگا ہے نا بلال حبشی دی اکھاں تے پانی آ گئے کہن لگے ہوئے مکے والے ہو میری بلال دی ایک جان لکھاں بھی جان ہوئے نا میں پاک محمدیاں جدیاں تو قربان کر دیواں اینا سوچیا بلال نے ایویں نہیں مننا اینا ظالمان انج کر کے حضرت عمر بن عاص کہن لگے آندے نے میں حالے میں بھی کولوں لنگیا نا میں ویکھن ڈیا او میاں بیمان اتے کھڑا ہے نا اینے انگیاریاں دے اوپر بلال حبشی دا کرتا اتار کے نا اینا دی کمیز اتار کے انگیاریاں دے لٹا دیتا ہے نا آندہ میں کھانال ویکھن ڈیاں اے بیمان کول آندہ موٹے موٹے سوے دیں بلال حبشی دے جسم جیں انگر کے سوے بھی ماردہ بیں نالے آندہ بلال کلمہ چھڑ دیں بلال کلمہ چھڑ دیں بلال حبشی دی زبان تی کوئی جملہ اللہ احد اللہ ایک کوئی ہے تسی بھی کہہ دے اللہ اللہ ایک کوئی ہے اے بیمان نے وزنی پتھر لیا بہت بڑا وزنی پتھر بلال حبشی دے سینے دے رکھیا تھلے گرم ریتے اور شام گوٹیاں اے دے تونوں پتہ ہی ہے نا مکے دی گرمی ہے اتوں گرم ریتے وزنی پتھر بلال حبشی دے سینے اوپر بلال حبشی نو کسے نے آکے کانچے پوچھیا اوے بلال ساکی میں پیالے اے پتھر تے وزنی بڑھائے نا اندے تھلوں ساکی میں پیالے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ رو کے کہن لگے اوے پوچھن والے اوے پوچھن والے جس نبی دی محبت دے اندر جس پیر دی محبت دے اندر جڑے یار دی محبت دے اندر اے پتھر رکھیا گیا اے گلاب دے پھول طرح پیا لگدا ہے جی میں گلاب دا پھول ہوندا ہے اے پتھر او میں لگن دے ادھروں آسمان تو آواز آ رہی ہے رضی اللہ عنہم ورضوا عنہم
اللہ دے سونیاں میں بلال تے راضی ہاں حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ عنہ کولوں دی لنگے آکھیا بلال بلال نبی پاک دا سنیا لے کے آیا ہاں نبی علیہ السلام دا پیغام لے کے آیا آکھیا ہاں کیڑا پیغام ذرا گل بڑے دھیان نہ سن والی میرے والے تکو بلال حبشی نے اکھاں کھولیاں تے یارے غار نے آکھیا بلال اوے بلال نبی پاک دا پیغام سونے دا پیغام آکھیا ہاں کیڑا پیغام کان نال منہ لا کے کہن لگے بلال ساڈا نبی ساڈا لیڈر ساڈا قائد جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم اس نبی جی دا پیغام بلال نو کہہ دیو کلمہ ایستا ایستا پڑھ لو جی اللہ نے اللہ ضرور حالات بدلے گا بلال اپنی جان بچا لے میرا سونا اللہ ساڑھے ضرور حالات بدلے گا بلال کلمہ ایستا ایستا پڑھ لے جان بچا لے بلال حبشی خاموش ہو گئے کہن لگے ابو بکر جی واپس جان لگے ہو اور بلال دا بھی پیغام لئی جاؤ ہاں بلال تو آڈا کی پیغام آکھن لگے پہلی تے گالے آ جا کے میرا سونے نو سلام پیش کر او کیسا منظر ہوئے گا کدی نبی پاک سلام پہ کل دینے تے کدی بلال حبشی پہ سلام کل دینے نال کہن لگے ابو بکر جی رضی اللہ تعالیٰ عنہ جا کے سونے نبی نو آکھنا سونے نبی جی جاتے اے پوڑی چڑھانا نہیں سی محبت والی یاتے پیار دے رنگ چرنگنا نہیں سی جاتے محبت ویچ رنگنا نہیں سی ہون جے محبت دا رنگ چڑھ گیا ہے نا بلال دی طرفوں اعلان بلال دی ایک جان لکھاں بھی جان ہووے سونیاں تواڈے ناں تو ہی قربان کر دے جا کے بلال حبشی دا پیغام حضرت ابو بکر صدیق نے سنایا سرکار دیاں اکھاں چ پانیاں لگ پینا رون لگ پے آ فرمان لگے اللہ سونیاں میرے بلال دے حال تیرے فرما دیں ہون میرے پاک محمد دی دعا اللہ کی میں موڑ سکتے سن حضرت ابو بکر صدیق لنگے نہ کولوں دی او میاں بیمان انہیں ویکھیا ابو بکر آرے مسلمان انہیں تانا ماریا اے بیمان نے مینا ماریا حضرت ابو بکر صدیق نو مینا ماریا حضرت ابو بکر روک گئے آکھن لگے امیہ اے غلام وچ نہیں تے مینوں دے آندے ہاں بول کنے پیسے دینے آکھیا تو دس کنے پیسے انہیں آکھیا اپنا غلام جیندہ چہرہ چمکدا سی سونا بڑا سی کام بھی بڑا کردہ سی اے مینوں دے دے نال 40 اوکیاں سونا یا چاندی اے بھی دے دے بلال لے جاؤں حضرت ابو بکر صدیق کہن لگے اللہ سونے آم تیرا شکر سودا بڑا ہی سستا مل گیا ساڑھے ورگا ہوندہ چندہ کٹھا کر لیندہ اور سن لو دیان لال جی اللہ پیسے دے نا کوشش کریا کر میں کل اللہ دے کرچے لا دیاں اور کوشش کرنا میرا پیسہ اللہ دے کرچے لگ جائیں اور جے پیسے اللہ دے نا سوچیا نہ کر سونے اللہ دی غیر دی قسمیں جیسے ٹائم بندہ بغیر سوچن دے بغیر سمجھن دے
بغیر پوچھن دے اللہ دے راجے دیندا ہے اللہ دے وترزق من تشاء او بغیر حساب تو زمین تے کسے نال مشورہ نہیں کیتا پوچھیا دسیا نہیں بغیر حساب دے لگایا سامان والا تینوں بھی بغیر حساب دے چھڈے گا حضرت ابو بکر صدیق نے او پیسے پھڑائے سونا چاندی پھڑا کے بلال حبشی دی باں پھڑی نا او میاں اچھی اچھی ہس پیا آندے ابو بکر اینا وڈا تاجر ہے سمجھدار ہے سیانا ہے اج پتہ نہیں تیری عقل تے پردہ انہیں آکھیا عقل تے پردہ انہیں آکھیا او میاں سن لے اوے بدبختہ تو پیانا ہے عقل تے پردہ پہ گیا ہے عقل تے پردہ نہیں ہو پیا میں ہوش و حواس اندر اللہ دی جنت دا سودا مار چکی ہوں تو بیان ہے تیری عقل تے پردہ پہ گئے اے تا ایک درم دا بھی کوئی لینو تیار نہیں نا اندے تا بول بھی موٹے موٹ اندیاں اکھاں بھی موٹیاں موٹیاں اندے سر دے وال بھی نکے نکے کنڈلاں والے اندے سر دے وال بلال حبشی دے سر دے وال وچوں بہت سفید سن بچپن دے سفید بلال حبشی دے سر دے وال اے بچپن دے سفید انہیں آکھیا چٹیاں والا والا اے تے موٹے ہونٹاں والا اے تے 1 روپیے دا کوئی لینو تیار نہیں نام جناب صدیق اکبر کہن لگے او بے ایماناں اے جنوں پتہ ہے انہیں پتہ ہے میں تے جنت دا سودا مار لے بلال حبشی دی باں پھڑ کے کھڑیاں کیتا بلال حبشی کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے بلال میں تینوں خرید کے اللہ واسطے آزاد کر دیتے ہیں بلال حبشی مسکرا پہن نال صدیق اکبر کہن لگے بلال ایک میری شرط آکھن لگے کہ او یار غار تو آڈا احسان ہے تُسی آزاد کرا دیتے ہیں ان کھول کے اللہ اللہ کہاں گا ان شرطاں جنیاں بھی لاؤ گے مننا گا آکھیا ہی تو شرطیں تو سام بلال تُسی پاک محمد دی خدمت کرنی ہے بلال حبشی کہن لگے اور میں کرنا بھی کی نبی پاک کو لے آندہ سرکار ویکھیا کہ بلال آئے آپ سرکار کھڑے ہو گئے بلال نو ملیں ابو بکر یار سوتا بڑا چنگا کیتا ہے پر سونے مینوں بھی نال حصے دار کر لینا گل سمجھو ابو بکر سودا بڑا واردہ کیتا ہی پر کملیا مینوں ہی نال خریدار میرے کو بھی حصہ لینا سی اوہ شام گوٹیاں سونے نبی ایویں نہیں آکھیا اوہ مینوں تے میں لگن دے اللہ اسمان تو جبریل نوں کہہ رہا ہون گے جبریل جا کے میرے یار نوں کہہ دے سودا واردہ جنت دے سودے نے اللہ کہہ رہا ہوئے گا سودا وارد ہے ابو بکر صدیق مسکران بہنا آکھن لگے سونیا میرے کل طاقت ہے سی میں انہوں آزاد کرا لے آندہ ہے اور سن لو تیان نال کون بلال حبشی مکے تو مدینے والے میرے پاک محمد آئے اللہ رج رج کے مکہ مدینہ وکھائے اچھی آمین کہے جنہیں چھیتی جانا ایک باری پھر اچھی آمین آکھو میرے پاک محمد مدینہ پاک اندر آئیں حالے اذان دا حکم نہیں سی آئے مدینہ پاک اندر آئیں صحابہ کرام کٹھے کیتے سرکار نے ہاں بھی آؤ دسو نماز پڑھنی ہے نماز پڑھنی ہونا ہو نماز واتے کٹھیاں کیویں کرنا ہے ایک صحابی بولے آندہ سونے ساڑھے فلان لاکھ
علاقے اندر کوئی بھی مسئلہ ہوندا سی اسی اگ بال دیندے ساں اچھی تھان تے اگ بال دے ساں لائٹاں دور تک جاندیاں لوکی پہچان لیندے کوئی معاملہ ہے لوگ کٹھے ہو جاندے کسی آکھیا سونے آئے میں کرو ٹول ماریا جائیں واجہ نانا سونے پاک محمد چوپ کر گئے ایک صحابی آندہ سونے سارے کلوں پوچھیا جے تے میں دسنا ہاں دسنا آندہ سونے میں خواب اندر ویکھے میں خواب اندر ویکھے مینوں کہن والا کہندا پہ اللہ اکبر اللہ اکبر صحابی آکھیا صحابی آکھیا صحابی آکھیا صحابی آکھیا اور پھر سمجھ صحابی آکھیا سونیا میں خواب اندر اور سن لو شام کوٹیوں زیادہ علم والا اور نبیاں دا امام نبیاں دا امام نبیاں دا امام صحابی سونے نو آندا پہ میں خواب اندر ویکھیا آج دا کوئی کنا پڑیا مولوی ہوندا اوتھے انہوں غصے ہو کے بٹھا دیندا خبردار بجا تو بہتا پڑیا آگے میں تے نبیاں منوں تے نہیں پتہ لگانا سرکار کہن لگے دوبارہ دہرا واندہ اللہ اکبر انہیں آزان پڑھی فرمان لگے اوے بلال اوے سونے بلال اٹھے نا صحابہ نال ساری مسجد پڑھی فرمان لگے بلال اٹھے نا اوے بلال اٹھے نا کھڑا ہو کے آزان سنا دے ہونے غلطیاں نہ سن والی پہلی آزان مسلمانہ دی پہلی آزان کنے آکھی ذرا بول کے دس مسلمانہ دی پہلی آزان کنے آکھیے اور کتھے آکھی گئی مسجد دے سین چے نہیں مسجد دی چھات تے نہیں میناراں تے نہیں پہلی آزان کتھے آکھی گئی مسجد دے نال ایک عورت اماں بڑھی اماں ایندہ مکان بنو نجار قبیلے دی عورت ایندہ نالی مکان مسجد فرمان لگے بلال اللہ نے تینوں بھی پسند فرما لے آئے تے سونے اللہ نے اماں دے کرنوں بھی پسند فرما لے آئے پھر کہو سبحان اللہ اجازت دیو تے جملہ اور بھی دساں ٹھنڈ پہ جائے جندے زمین نو جندی زمین نو جندے مکان نو جندے پلاٹ نو اللہ پسند فرما لین اتھے اللہ اپنا کر بنوا لیندے جس بندے دی زمین نو حالانکہ زمین تے اللہ دیے جے 10 کلے جے میرا رب دیندائی 5 ہوندہ کی بے گال نویں جے 5 کلے او 4 دیوے ہوندہ کی بے گال نویں کسے بندے نو کوئی آکھے نا یار میرا دل کر دیں میں تیری زمین تے مسجد بنا لواں اللہ کے سجدے پہ جاں یا اللہ تیرا شکر ہے تو مینوں پسند کیتا ہے نا مینوں پسند کیتا ہے ہون میرے والے ویکھو قیامت والا دن ہوئے گا اللہ جبریل نوں کہن گے جبریل زمین تے چکر لاؤ زمین دے جتھے جتھے بھی مسجداں بنیاں ہون گیاں اللہ دے گھر بنے ہون گے جبریل نے اپنا پر مارنا اور ساری زمین اٹھا کے جنت وچ لے جانی ہے فرمان لگے بلال اے نال دا مکان اس مکان تے چڑھ کے مسلمانہ دی پہلی آوان سنا دے بلال حبشی چڑھے مکان تے چڑھے آندے نے اللہ اکبر اللہ اکبر اور قیامت تک
जिन्ने भी मुअज्जन आनगे इन्हां सारियां दे सरदार बिलाले हबशी बन गए ने रज़ी अल्लाह ताला अन्हु। ओए कौन बिलाल सुन फिर ध्यान दे नाल मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल बड़ी मुहब्बत बड़ा प्यार। टाइम लंघदा गया ना वक्त लंघदा गया अल्लाह दे पाक पैगंबर दोवां जहानां दे सरदार ऐस दुनिया फानी तो चले गए ना बिलाले हबशी गमगीन हो गए रो पै मदीना छड़ दीता मदीने तो बाहर तुर गए ना हजरत अबू बकर सिद्दीक कैद रज़ी अल्लाह ताला अन्हु बिलाले हबशी दे पीछे टुर पै जाके रोकिया बिलाल ओए प्यारे बिलाल जरा मेरी गल ते सुन लो क्योंकि हुक्मरान बन गए सन। बिलाले हबशी पिछा वेखिया जनाबे सिद्दीक अकबर आवाज़ां पै मारदे ने रुक गए बिलाले हबशी नूं कहन लगे ओए बिलाल यार मदीना छड़ के क्यों चले हाले ते साडे जख्म अगले तादे ने कि सानू पाक मुहम्मद छड़ गए ने। ओए बिलाल तू ते ना छड़ के जाना। बिलाले हबशी दियां अखां च पानी आ गया ना कहन लगे ओ यारे गार इस मदीने अंदर मैं रहिंदा सां ते पाक मुहम्मद दी खातर सल्लल्लाहु अलैहि वसल्लम। अबू बकर जी हाँ मैं पिछा मुड़ पैना एक मैनू गल ते दसो ना। हाँ बिलाल किहड़ी गल कहन लगे अबू बकर मैनू आजाद अपने वास्ते कराया जे मैं पिछा जाना। आख्या बिलाल अज दे मौकियां ते अज दी गल नहीं फबदी ना। आख्या जी अल्लाह वास्ते आजाद कीता जे हुण मैं आजाद इत्थे रवां ते भावें ना रवां। मैं मदीने अंदर तां चलिया मैं मदीने तो तां चलिया हुण बिलाल आखेगा शहादु अन्ना मुहम्मदुर रसूलुल्लाह। बिलाल पाक मुहम्मद नजर नहीं आएंगे लिहाजा मैं मदीना छड़ के चलिया। ओए बिलाल नूं पता नहीं किन्ना ही प्यार सी अज बिलाले हबशी ओ यार छड़ जाना ओ यार कमले हो जाते ओ यार जुदाइयां दे जाना। हालांकि रिश्ता भी खूनी नहीं हो और किथे बिलाल काला ते किथे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। रिश्ता भी नहीं ना रिश्ता दीन वाला है और रिश्ता इस्लाम वाला है। मेरे पाक मुहम्मद दे नाल प्यारे ने बिलाल नो रज़ी अल्लाह ताला अन्हु ओ यार छड़ जान और दिल टुट जांदे ओ यार जुदाइयां दे जान इंसान दे हौसले कमजोर हो जाते। बिलाले हबशी उथों गए ना दमिश्क अंदर आए ना जनाबे फारूक आज़म दा दौर है और सुन लो ध्यान दे नाल। एक दिन बिलाले हबशी दमिश्क अंदर रात सोते पै सन अंज करके सोतियां सोतियां ख्वाब अंदर मेरे पाक मुहम्मद दरूद पाओ पढ़ लो जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार ख्वाब अंदर मिले ना। ओए गल बड़े ध्यान ना सुन वाली सरकार ख्वाब अंदर मिले बिलाले हबशी नूं ख्वाब अंदर आ फरमान लगे बिलाल किवें मेरे शहर नाल बेवफाइयां कर गए। ओए बिलाल कदी मिलन भी नहीं आया। ओए बिलाल किवें बेवफाइयां कर गए। बिलाले हबशी खड़े होए मेरे पाक मुहम्मद दा यार खड़े होए ना रो पैन अपना समान फड़िया उथों बारां लगे लोग कहन लगे ओए बिलाल तू ते क्या सी मैं मदीने नहीं जाना हुण की लैन चले। आखन लगे ओ लोगों सुन लो चलो मदीने अंदर मेरा सोना नबी नहीं ना चलो मदीने अंदर मेरे पाक मुहम्मद दे सहाबा ते हैं नबी
چلو مدینے اندر فاروق اعظم تے ہیں میں سونے دے یار عثمان تے ہیں چلو سے میرا یار نہیں نا تے میرے یار دے یار علی المرتضی تے ہیں میں ملن چلیاں اوتھوں دمشق وچوں سیدھا آئے سیدھا میرے پاک محمد دے کریں اودوں اے روزہ پاک تے نہیں بنیا اودوں کچی دیوار میرے پاک محمد دے کر دیں سیدھا نبی پاک دے گھرے آ کے سونے نبی دی قبر تے آئے تے بلال حبشی رون لگ اینا روئے اکھاں چ پانی آئی جاندے تے نال زبان نال پڑھی جاندے نے اللہم صلی علی محمد درود و سلام پیش کیتا پیچھا مڑے کسے نو پتہ لگ گیا بلال آئے رو کے امیر المومنین تک تلاواں پہنچیاں امیر المومنین جی لوک لوک کے آیا جے بلال پیچھا جان لگا جے روکیا گیا بلال ٹھہر جاؤں نہیں جانا حکمران سن روک گئنا بلال جی تسی نبی پاک دے زمانے والی اذان سناؤ بلال حبشی کہن لگے لام نہیں اذان نہیں کہنی مجبور کیتا گیا اذان نہیں تیار ہوئے میں کتاب اندر پڑھے صبح دی اذان نہیں تیار ہوئے سارا مدینہ مرد بھی تے عورتاں بھی بچے جوان ساری رات سوتے نہیں کہ بلال دی اذان سننی ہے صبح دی اذان دا ٹائم بلال حبشی چڑھ گئے چبوترے تے آکھے اللہ اکبر صحابہ بھی صحابیات بھی میں جی کتاب چ پڑھے پردے اندر بیٹھیاں عورتاں دیاں چیخاں دی آوازاں لگ پئیاں سن سارے روندے پینے بلال آنکھیاں اشہد ان محمد ایتھے آئے ڈگ پہ زمین تے اور پہلی اذان نبی پاک دے زمانے نال دے مکان دی چھت تے آکھی آخری اذان اے بلال دی زندگی دی آخری اذان ہے جن دے اندر بے ہوش ہوئے نے اشہد ان محمد رسول اللہ کلمہ پڑھیا بے ہوش ہو گئے اشہد ان محمد رسول اللہ پڑھ کے بے ہوش ہو گئے صحابہ نے اٹھایا بلال حبشی ہوش اندر آئے واپس آئے دمشق اندر اس تو بعد اے صدمے تو بعد لکھن والا لکھیا بلال حبشی نو اس تو بعد دوبارہ اپنے آپ نہیں سنبھال سکے کمزور ہو گئے آخری اذان آکھی سی میرے پاک محمد دے شہر اندر او بھی اذان مکمل نہیں ہو سکی نا واپس آئے کچھ عرصے تو بعد اللہ کو چلے گئے نا انا للہ و انا الیہ راجعون اور قیامت تک جننے بھی مؤذن آن گے قیامت تک جننے بھی بانگے آن گے اے جنہ سب نو ثواب ملدا ہے بلال نو کلے نو نہ ثواب ملدا رہے گا اے بلال دی شان سی نا آپ نے فرمایا سی میں بلال دے جتیاں دی آواز جنت چ سن کے آیا ہوں او بلال ہی سی نا جن دے بارے فرمایا سی میں جنت چ ٹردا بلال دے پیراں دی آواز سنی بلال حبشی نو بلایا فرمان لگے بلال اگے آئے نا جی سونے لبیک حاضر فدا کا بیوہ امی کی کرنا ہے سونے کچھ نہیں کردا بلال دسنا پینا میں تیرے پیران دی آواز اللہ دی جنت چ سن کے آیا ہوں بلال حبشی مسکراب ہے کہنے لگے سونے نبی جی اور تے کچھ نہیں کردا جس ٹائم میں وضو کرنا میں ہر ویلے با وضو رہنا جس ٹائم میں وضو کرنا 2 رکعتاں پڑھنا رب نو اتنا پسند ہے بلال اللہ نے ٹر دے دی پیران دی کھڑاک جنت چ پہنچا چھڑی اللہ صحابہ تے رحمت نزول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین